زندگی مخلص پل دو پل دے ولدی والے گئے ولدے وقت ونجانا ڈھول پیارا ولدے پھر دے وقت ونجانا ڈھول پیارا ولدے پھر دے ولتا ونڑے یارا ولدے پھر دے چھجو بھرے تو شام تڑی تے کیا کچھ کیتا چھجو بھرے تو شام تڑی تے کیا کچھ کیتا چھجو بھرے تو شام تڑی تے کیا کچھ کیتا گزر گیا ہے دہوی سارا ولدے پھر دے گزر گیا ہے دہوی سارا ولدے پھر دے ولتا ونجڑے ہر کہیا ولدے پھر دے ولتا ونجڑے ہر کہیا ولدے پھر دے سدنی پوندی پیار درم زائی میں ہوندن سدنی پوندی پیار درم زائی میں ہوندن سدنی پوندی پیار درم زائی ولدے پھر دے وانا ڈھول پیارا ولدے پھر دے ہر کہیں یارا ولدے پھر دے یہ اشارہ تو بیٹھو کرے نا بیٹھے پرا یار پرا اشارے نال منہ کچھ دے اشرف پٹھان خان صاحب ماشاءاللہ بہت سونی کافی سنی سہیں مختار مخلص صاحب سارے بہت سن فوٹو سونے شہر ہن میں درخواست کرے سا اصل چیز ہے کہ تھوڑا جب ان سے اختصار والے پاسے کہ مطلب ہے کہ جتنے بھی دوست موجود ہیں سے سارے تقریباً گفتگو کرنا ہے تا اساں کو کبھی ایک منٹ لگے دوست پیغام دینے ویسے میں سب تو پہلے درخواست کرے سا سائیں حضرت مولانا فدا حسین احمدانی سنگھ دے عزیز اور سارے دوست اور سارے سینئر صحافی سینئر دوست سائیں صغیر احمدانی سنگھ بھیٹ حسین اور محتمین راجہ عقیدت پیش کرے سائیں صغیر احمدانی سنگھ بسم اللہ الرحمن الرحیم میں قرآن مجید دا منظوم ترجمہ کرنے والی عظیم شخصیت مولانا فدا حسین احمدانی صاحب دا تھوڑا جہاں تعارف کروانا چاہتا ہوں مولانا فدا حسین احمدانی صاحب 7 اپریل 1943 کو مانا ہمدانی ضلع ڈیرہ غازی خان پیدا تھے ہیں انہیں کو ابتداء سریکی شہری دا بہت زیادہ شوق کا میٹرک کے بعد درس نظامی دا کورس کیتا ہے والوں دے بعد ایم اے اسلامیات ایم اے عربی کر کے 1965 ٹیچر لگ گئے ہیں عربی ٹیچر بتاؤ ماشاءاللہ 1995 تک محکمہ تعلیم ملازمت کی نے ان دوران ملتان تو شاید تھیون والے ہفت روز اختر سریکی کالم سریکی شاعری سریکی مضامین لکھتے رہنے ہیں ہفت روز اختر ملتان جرا جو سریکی دا پہلا ہفت روز اخبار ہوا سریکی تحریک دا وہ ایک عظیم اخبار ہے ان تحریک اخبار کو دیکھ کے ساکو یہ شوق پیدا تھا ساکو بھی جو سریکی تحریک نال جڑت تھی ہے مولانا فدا حسین احمدانی صاحب اور 22 دسمبر 2016 کو 22 دسمبر 2016 کو انہیں قرآن مجید دا ترجمہ شروع کیتے
جڑا جو 23 مئی 2018 کو مقائم ہے منظوم ترجمہ ہے وقت دی اختصاریت لے دیوں میں انہیں دے ترجمے چوں تھوڑا جائیں میں انتخاب سورۃ الفاتحہ دا ترجمہ انہیں کتے منظوم شروع خدا دے نال جو وڈا کریم ہے شروع خدا دے نال جو وڈا کریم ہے بے انت مہربان تے بے انتہا رحیم ہے یہ بسم اللہ الرحمن الرحیم دا ترجمہ شروع خدا دے نال جو وڈا کریم ہے بے انت مہربان تے بے انتہا رحیم ہے خدا دے سارے وصف ہیں یہ رب جمع جہان دا یہ سب تے رحم تے کرم خدائے مہربان دا جزا دے روز ساری گال اون دے اختیار دی جزا دے روز ساری گال اون دے اختیار دی کریں دے ہیں اساں خدایا صرف تیری بندگی مدد طلب کریں دے رہ دے ہیں تے کریم تو چلائی رکھ ہمیشہ صاف سدھی راہ تے سکوں انہاں دی راہ تے انعامات ہن تیرے جنہاں اتیں انہاں دی راہ تے انعامات ہن تیرے جنہاں اتیں انہاں دی راہ تے نہ جنہاں اتیں تیرا غضب تھے تے نہ انہاں دی راہ جو تیرے راہ تو بھٹک گئے یہ سورۃ فاتحہ دا ترجمہ تے اندے نال ہی سورۃ اخلاص دا ترجمہ خدا دے نال ابتدا بڑا کریم ہے بے انت مہربان تے بے انتہا رحیم ہے تو آنکھ بس ہی کو خدا ہے ساری کائنات وچ تو آنکھ بس ہی کو خدا ہے ساری کائنات وچ ہمیش تو خدا ہے بے نیاز اپنی ذات کہیں دی نہ کوئی دی برابری دا کہیں دی ہاتھ تات وچ مولانا فدا حسین ہمدانی سے 22 جولائی 2021 کو ان جہان فانی تو رخصت تھی گئے تے اساں شکریہ سے سائیں ظہور دریجہ صاحب دا جڑا جو ہمیں سریکی لکھن والے ماں انہیں نظم وچ لکھے نثر وچ لکھے سریکی دی جائیں جائیں خدمت کیتی ہے ظہور دریجہ صاحب ہوری ہمیش ان کا اعتراف کریں تے ظہور دریجہ صاحب ہوری کوئی شرف بھی حاصل ہے مولانا صاحب ہوری کو تعمیریہ بھی ہیں وہ دنیا کے مکمل قرآن مجید دا ترجمہ بھی لکھا نے تے نال مظہر بھائی بھی ہن پئے انہیں ڈھیر سارے دوست ہیں لکھے ہیں آج والا دریجہ صاحب ہوری انہیں قومی مشاہیریں دی یاد تعزیتی ریفرنس رکھے میں مولانا فدا حسین ہمدانی صاحب دے خانوادہ دی طرفوں ظہور دریجہ صاحب تے جملہ انہیں دے شراکت داریں دا شکریہ ادا کرنا والسلام ماشاءاللہ بہت مہربانی سائیں صغیر ہمدانی صاحب اور جویں تساں دسے اساں انہاں خوش قسمت لوگوں دے وچ سے جنہاں حضرت مولانا فدا حسین ہمدانی سے دی زیارت کی ہے اساں انہاں دا پورا ترجمہ بھی دیکھا انہاں نال ملاقات بھی کی حال حوال بھی کیتے سے ہن یہ ہے کہ یہ چھپنا چاہیے یہ سارا قومی احساس ہے اور یہ اصل آنے والی نسلیں واسطے یہ اتنا بڑا کام ہے کیونکہ اسادا سب کچھ خاص کیتا گیا سارا وطن خاص کیتا گیا سارا صوبہ خاص کیتا گیا ساری اختیار خاص کیتا گیا اسادا دار گھر سب کچھ خاص کیتا گیا اور سارا کچھ تخت لاہور ہے یا تخت پشور ہے تو وہ سارا کچھ واپس گھننا ہے تاکہ اتنا کا جڑا اصل سرمایہ ہے وہ ایک کم ریاست دا ہوندے ادارے دا ہوندے وہ کریں باقی تساں سا بھی جتنا تھی سکے ہن جویں جو کچھ تھی سکدے میں تو پوری کوشش کیتی ہے اور اللہ دی رحمت نال یہ مقصد ہے کہ میرے اساں بے وسیلہ لوگ سے بلا بھی چھوٹے موٹے عمل نال جو بھی جیسے کتابیں سرائکی انہیں دی تعداد 1000 کو زائد تھی گئی ہے یعنی چھوٹیاں بڑیاں کتاباں کیونکہ قوما کتاب نال بڑھیا تھی ہیں اور کتاب وہ شے ہے خود اللہ سے آپ صاحب کتاب ہے سرائکی جگہ سے لکھا لوگا لائق ہوگا جیڑی شے لکھی گئی ہے وہ ہمیشہ واسطے سب کچھ تھی ہمیشہ واسطے محفوظ تھی گئی جیری زبان کو ہنا کہی جو تھی یہ لہجہ ہے آج ہندے میں پی ایچ ڈی تھی نہیں پی ہے وہ ہے کہ سارے لکھن والے دے کمال ہے
اصل لکھن والے این محبت دا فرض ادا کیتے جو ہنہ مقصد ہے کہ گھر دے دانے ویچتے ہی کتاباں چھپوائیں صحیح اور اج سب تو زیادہ کتاباں سرائکی دے وچ وسائل بنا گنے سے بنا گنے ادارے بھی ڈھیر ہیں کروڑاں دا گرانٹاں بھی ہیں لیکن سرائکی اتنی پڑی ہے میں ہن درخواست کرے ساں صحیح مہر مسرکات سے ہوں جو تشریف کے نوزن این دوران سارے اسلان خان سونا سے سارے نوجوان تشریف کے نن کپتان بلوچستان انہوں اساں آپ دی آمد کا شکریہ ادا کریں گے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و محمد تمام اس تازی کی ریفرنس سے جاؤں آگے قادرین بہن بہن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ کہ ٹائم تے ہیٹ ہونا ہے کہ یہ جو ماحول ہے بس اساں آیا انہاں کو جڑے ساڈے قادرین ہاں انہاں دی بلند درجات واسطے دعا کرنے کٹھے ہوئے ہیں انہاں دا جن دی وجہ تو میں صرف دو بندے تو ملے ہوئے ہیں مولانا فدا حسین جدوں کٹھے گیا عاشق ظفر بھٹی صاحب تھوڑا جیا ایک دفعہ باقی دن میں ملے ہوئے کوئی کراچی دا ہے کوئی میرا اسماعیل خان دا ہے آج اساں انہاں دے واسطے تھے جو ہویا ہے تو پوری تنظیماں دی طرفوں جماعتاں دی طرفوں اساں نمائندگی کر کے انہاں نوں خراج تحسین پیش کریں دے پے ہیں انہاں دی مغفرت دی دعا کریں دے پے ہیں اے انہاں دا کردار ہے مولا علی علیہ السلام دا فرمان ہے دریا صاحب کہ بندے دا اگر قد کاٹ ویکھنا ہوئے بندے دی اہمیت ویکھنی ہوئے تو او دا ہدف ویکھو جتنا بڑا او دا ہدف ہو سی اتنی اس بندے دی اہمیت ہو سی اتنا اس بندے دا قد کاٹ ہو سی اتنا بڑے کردار دا مالک ہو سی اگر مثلا ہن کسی بندے دا ہدف صرف جنرل کونسل بننا ہے او دا اتھوں تک کہ محلے تک کہ کسی دا چیئرمین بننا ہے تو دا یونین تک کہ اگر کسی دا دنیاوی لحاظ نال گل پہ کرے نا ایم پی اے شپ ہے تو صرف ایم پی اے شپ تک کہ کسی دا ایم این اے تک کہ تو ایم این اے تک کہ منسٹری تک تو منسٹر اور منسٹر مر ویندے اپنے گھر دے علاوہ کوئی فاتحہ نہیں دینا جو کہ ہدف چھوٹا ہے ایم پی اے ایم این اے وزیر مشیر انہاں دا ہدف جڑا ہے انہاں لوگاں دے مقابلے بہت گھٹ ہے اور راسی کیوں کہ انہاں دا ہدف گھٹ ہوندا ہے اس واسطے لوگ انہاں نوں یاد ہی گھٹ کریں نے اے لوگ بے شک بے نام ہیں کوئی کراچی دا ہے کوئی جمیل خان دا ہے آج اتنے تازی ریفرنس ہوندا پیا کیونکہ انہاں دا ہدف ودا ہے ہدف پورا خطے دے لوگاں دے غریباں دے مظلوماں دے مسکیناں دے حقوق دی جنگ ہے جن دی وجہ تو اے اج اساں انہاں نوں یاد کرنے پیا بس میں نال الفاظ نال ختم کرے سا کہ اللہ تعالی سانو اس بڑے ہدف دے وچ کامیاب کرے اور ساڈے اکابرین جڑے بزرگ اس دنیا رخصت کر گئے انہاں دے درجات بلند کرے حاضرین دے بزرگ بھی میرے والدین سمیت تمام دے محمد وال محمد دے درجات بلند ہویں السلام علیکم بہت مہربانی سرائکستان نوجوان تحریک کے مرکزی چیئرمین سہی مہر مذکرات سے کتاب فرمے دے پہن تے اے جڑی دوستاں دا کٹ ہے ایندے وچ اسیں میں ترتیب نہیں رکھی اساں دے کہ جویں دوستاں دے نام سنے دے صدیوں سے جانی جدا تھی ویندن ارمان بہ کریں پہلے پہاڑ کہیں دا پچھلے پہاڑ کہیں دا اج اسارے دوست سہی عاشق ظفر بھٹی سے دے لخت جگر سہی کمران بھٹی سے تشریف گنن میں درخواست کرے سان آپ تشریف گنو سن تے اسارے مشاہیر کو خراج تحسین پیش کرے سان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سب تو پہلے میں سرائکستان قومی کونسل اور کی طرف اور ضرور ریجا صاحب اور ان کی ٹیم کا بہت شکریہ ادا کرے سا کہ انہیں اپنے مشاہیر کو یاد کرنے واسطے انہیں دے کام کو خراج تحسین پیش کرنے واسطے یہ پروگرام کا اہتمام کیتے تازی کی ریفرنس کا اہتمام کیتے انہیں میں شکریہ بھی ادا کرے سا کہ انہیں اور انشاءاللہ سب کوشش کریں بہت سیکھے سے انہیں دی وجہ تو بھی انہیں کو تحریک ملی انہیں بہت زیادہ ایکٹیو کیتا اور تعالیٰ بہت شکریہ ریجا صاحب سارے دوستوں دا برکانی صاحب دا سارے جتنے تشریف گرنا ہے اور میں آخری دعا کرے سا کہ میرے بابا سنگھ اور باقی جتنے سارے رہنما وفات پا کے دنیا تو چلے گئے اللہ سے انہیں بے حساب بخشش فرمائے اور اسا کو تو آپ کو انہیں مشن کو زندہ رکھنے توفیق
وہ مہربانی سے کامران پٹی سے خراج تحسین پیش کرنے دے پیان اور اپنے ابے سے جائیداد تازہ کرنے دے پیان بلا شبہ ہو عاشق ظفر پٹی صاحب بہت بڑے بندے ہیں اور خاص طور پہ انہاں سرائکی وسیب سرائکی صوبہ اور وسیب دی شناخت دے نال جگیردارانہ جبر دے خلاف بھی مزاحمت کی تھی اور ہمیشہ ہمیں اتھوں دے ہمیں اتھوں دے چتوئی انہاں آج تک کہیں بھی پرواہ نہ کی ہر گال منہ تے آکھتے ہیں میں درخواست کرے سا اپنے برا سہیں شعیب نواز خان بلوچ کو اور تشریف گنو سے تے مومین کو راجہ کی درپیش کریں بسم اللہ الرحمن الرحیم نہایت قابل احترام شخص بہت تھے ویندے لیکن شخصیت ہمیشہ زندہ رہتی ہے یہ شخصیت میرے وسیب دے ہیرو پہ انہوں کو خراج تحسین پیش کرے گا اور دعا کرے گا حضرت تبارک و تعالیٰ کو اللہ تعالیٰ اور میں خراج تحسین پیش کرے گا جناب ظہور احمد دریجہ صاحب کو جو ہمیشہ اپنے سارے دوستوں کو یاد رکھے ہیں جڑے ان دنیا دے وچ ہیں یا جڑے ان دنیا تو چلے ہوئے ہیں میں انہوں کو سلام پیش کروں بہت شکریہ السلام علیکم بہت مہربانی سے شعیب نواز خان بلوچ بہت خدمات ہیں شعیب نواز خان سے دی تے بالکل ہی مقصد ہے کہ جی میں ٹائم گھٹے تے انہیں اختصار نال کم کی میں ہی اختصار دی درخواست صحیح فادر یونس عالم سے کرسان سارے بران سارے دوست ہیں اور فادر یونس عالم سے دی بھی بہت خدمات ہیں واسطے اور ہمیشہ انہاں سٹرگل کی تشریف گنا سے مرحومین کو خراج عقیدت پیش کریں پہلی گل یہ ہے کہ وہ قوماں وڈیاں ہوندیاں نے جڑیاں کہ اپنے جڑے لوگ گزر جاندے نے انہاں نوں یاد کردے نے تے گزریا نوں یاد نہ کیتا جاوے تے پھر بعد جڑے حال چ زندہ ہوندے نے انہاں نوں یاد کیتا جاوے دوسری گل ہے کہ تاریخ چ زندہ رہنا ساڈا بیٹا مظہر نے بڑی شاندار گل کیتی ہے کہ ہدف بڑے ہونے چاہیے تے دنیا چوں قوماں پیچھے رہ جاندیاں نے جنہاں دے ہدف چھوٹے ہوندے نے ہدف بڑے ہونے چاہیے تیجی گل یہ کہ سیاست جڑی ہے کسی تھان دی اونی سنجیدہ ہوندی ہے جنہ اتوں دے ثقافت ادب تصوف ادبی ثقافتی تنظیمات بہت سارا دفعہ جڑا اسی سیاسی لوگوں کو سنیا بھی کہ تے فلاں تے جمر پارٹی ہے فلاں تے پیراں دی پارٹی ہے فلاں تے انج دیاں گلاں سی سنتے نے تے اونی سیاست سنجیدہ ہے کہ جن پیچھے وہ چیزاں ہوندی تے جن پیچھے چیزاں نہ ہون سیاست ہی پھر بس ایویں ایویں کرنی تے پھر جڑی سیاست چ عورتاں نہ ہون تے یہ دے تے سانوں سنجیدگی نال سوچنا چاہیے تے آخری گل یہ کہ 73 سال پاکستان نوں بڑے ہو گئے نے تے اسی چرچ والیاں بھی تجربہ کیتا سی کرسچن دھرم بننے دا تے ساڈے کول نہیں چلی حالانکہ دنیا چ جڑی یونیورسٹیاں نے 11ویں صدی تو تے اسی بنانیاں ہن تے ساڈے کول نہیں چلی تے بس بھی ریاست دا یہ کنورٹ آندا نا المیہ ہوندا کنورٹ جڑا ہوندا نا وہ دیکھو ترکی ہے پاکستان ہے ملیشیا ہے کنورٹ آندا المیہ پاکستانی ریاست نہیں ہے کہ انہیں نہ اتنے قوماں دی شناخت نوں منیا نہ کوئی شناخت ہر شہر ابتدائی کر کے کچھ بنانا چاہو انج دا ہی ہونا سی تے آخری گل یہ کہ بھئی تھوڑی تھوڑی کوشش کرنی چاہیے تھوڑی تھوڑی کوشش مسلسل کرتے رہو تے ایک بڑا حصہ بن جاتا ہے خاص طور پہ اسی اپنی بہن صوفیہ کے ہمیشہ انہوں نے سارے نال جڑا تے جتنی بھی خواتین کڑیاں ساڈیاں آندیاں سرائکی طریق چ سانوں انہاں دا عزت احترام تے ادب جڑا نا اپنے گھر بہت مہربانی فادر یونس عالم سے سونے گل کرنے دے بیان اور میں درخواست کرے سا صحیح رضوان قلندری سے کو جو کاغذات ڈھانڈا میں جیسے تے خراج عقیدت دے کو
حوالے کا یقیناً میں ان سے گال نہ کر سکتا کیونکہ ان دو شخصیات ایسے ہیں بڑے بڑے دوست ہیں جوید مگسی صاحب اور غفور ملک صاحب کے نال میرا ایمیں رشتہ ہے کہ جی میں آج کل تھوڑے نال کہ جوید مگسی صاحب کا آغاز کیسٹ دی دنیا تھیٹراں تو آغاز کیا بڑی مطلب کلوز دوستی ہے یاری ہے فخر ہن این خطے دا ہکا گال میں کرے سا کہ ٹی پی گولڈ کمپنی دا آغاز کیا تے جوید مگسی صاحب کو میں ہوں ایز اے ڈائریکٹر میں کہ یار ٹی پی تو نمبر کروا آدھے یار نہیں جیڑا ملتان دا مزہ ہے نا اتھوں دا کہنا یعنی سنگر دے نال نالوں قوم پرست بھی ہے انہیں تقریباً میرے خیال 250 to 300 والیوم انہوں نے آئے اور وہ لوکل صدر میں آئے غفور ملک صاحب ماشاءاللہ ساری دھرتی دا بہت بڑا سیران اساں اپنے گھر وچ رہ کے کام کرندے پئے تے ساکو ڈھیر سارے مسائل دا سامنے ایک بے صوبے دے وچ کے اپنے کلچر کو اپنی ثقافت کو پروموٹ کرنا یقیناً بڑا مشکل ہوندا ہے کراچی ورگے شہر دے وچ انہوں نے اپنی سرائکی ماں بولی کا پرچار کیا سرائکی کو پروموٹ کیا دعا دے نال کہ اللہ رب العزت کا تمام جڑے فنکار سارے خطے دا اثاثہ دنیا فن کو پوچھ کر رہے ہیں اللہ رب العزت انہوں نے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اور انہوں نے لوائقین کو صبر جمیل عطا آخر دے وچ کیونکہ جھوک ٹی وی دی دوجی سال گرا کل منائی ویندی پئی ہے سٹار لائٹ تھیٹر میرا کیا ملتان میں تمام دوستوں کو بزرگوں کو ماشاءاللہ اس کا دانشور بھی ہیں اور سارے لیڈران سارے قوم پرست موجود بیٹھے انہوں کو یہ گزارش کرے سا کہ کوشش کرے سو کہ کل 5 بجے رائٹ ہے اتنا تشریف گھینا سو کیونکہ سن 6 بجے پروگرام دا آغاز کر دینا اس طرح ثقافتی رنگ ہے اور تو سب میرا مان بدے سو جھوک دا مان بدے سو بہت شکریہ وہ مہربانی سی رضوان کلندری سی سونے گاہی کرنے پہ ہم سجن کہیں دے جدا نہ تھی میں بچھوڑے ول ول ولا نہ تھی میں صحیح شریف محمد لشاری سے تصویر کے نفل مین واسطے مٹھے مٹھے بول بسم اللہ الرحمن الرحیم مہربانی اللہ سے سب سوچن کی ضرورت ہے جو یہ جڑے نام لکھے کھڑے من کے جڑے صحیح مولانا فدا حسین سید اختر سیال صاحب سید ملک صاحب اور صحیح امیر پاک دانے صاحب صحیح محمود نظامی صحیح جوید مگسی صاحب کا جڑا تعلق میرے ضلع مظفر کا عاشق ظفر بھٹی صاحب دی انہاں دے نال تے ملاقات بھی ہے ساری تے آپ دا تعلق توئی دے نال ہے اور صحیح محمود نظامی صاحب دا تعلق ماسا شریف نال ہے ساکو سوچن دی یہ گل ہے یہ جڑا ہستیاں جنہاں بغیر وسائل دے جنہاں دے کوئی وسائل کو نہیں تا انہوں نے این خطے دی آواز اٹھائی ہے این خطے واسطے کام کیتا ہے اور انہوں نے ساکو کوشش کی ہے جگاون دی تا اسا کیا کریں دے پہ ہیں ساکو چاہیے جڑا جذبہ دا ہستیا دے وچ چاہیے اسا ان کی بد کے جذبہ گھننا ہوں تاکہ ان سندی روح کو ٹھنڈک پہنچے بھئی میری دھرتی دے جڑا کچھ اسا آہ گئے وہ لوگ جاگ دن سوتے نہیں پائے بلتا ہے چاس اگر اسائے تازیاتی ریفرنس یہ اچھی گال ہے ایسا کیتا ہے ظہور احمد ریجا صاحب کیتا ہے ان جو تے کھڑ کے ایسا گال مہاڑ کر کے جلے باہر ہوں نکلوں انہا کوئی بھول ونجوں انہا جھڑا کو جا کے اون شاید بھی بھول ونجوں تاوال کوئی فائدہ کو نہیں سب کچھ چاہیے تھے لوگوں نے جانا دیتے نہیں تحریک واسطے ایویں صحیح حمید اصغر شاہین صاحب تھی گئے صحیح برسٹر تاج محمد خان انداز صاحب تھی گئے صحیح امن بخش طارق صاحب تھی گئے اور ایمیں ہی صحیح دل نور پوری نورندہ صاحب حقیقت پوچھتے ہو تا میں
जॾहिं तहरीक चाहियां भी मेरे को कोई पता को नहीं मैं सैकी हाँ मैं उर्दू हाँ मैं कुछ हाँ बस सिर्फ भाई है जिन्हें अल्लाह से भेज रहे थे इंसान को भाई मैं आ गया बस मैं किताबा पढ़ गया सही अमीर बात जाने साहब दी इथों नूर साहब के ने किताबा गिनदा नहीं मैं तहरीक चाहियां अल्हम्दुलिल्लाह इन तहरीक की वजह तो आज इज्जत भी है सब कुछ है अल्लाह ताला की बड़ी मेहरबानी है बंदा पराडो दे चढ़ के वदा नहीं बनदा साडे वास्ते ए लोग वदे सरदार अकबर खान मलकानी वदे साडे वास्ते समीर हमदानी से वदे बाबू नफीस इंसारी वदे मतलब जवेद साहब सही जहूर अहमद धरेजा साहब गाल है साकुर किरदार अदा करना उसी एक बुढ़ी ने पुत्र को आख्या निकम्मा पुत्र है वो आगे वांगे बेटा वांग पुत्र इंदु मुंह हाथ धो वो आगे अम्मा मैं मुंह धोवा या हाथ धोवा एक शादी एक सुना आई ना ये वो आख्या भाई वो सोचा वो आगे भाई कुछ आसा मुंह धोवा तो हाथी नाल धोती आसी वो की आवने खून वादा पे पिछोरे का तस्वीर लगी है मुंह मान गया खून दिसार दे जी मुंह चा बोलिया हाथी आ गया मां पूछा बेटा मुंह धो है अगे हाँ अगे मोया हाथ नहीं धो अगे मैं तंग आख्या गाले सा सुने पोतरा ला किरदार अदा नहीं करना साकू है जेड़ा कुछ आगे असां तू वध के काम करना वल वांग के बाबू की मिलसे ना शे मिलसी बोंगे पूरी गांव के जनती आलम खूब खूब ते देते सावा तमाम जगू तेरे संलटिया साहब बड़ी गाल सुना के वैसे सीमान दरखास्त करे सब प्रोफेसर परवेज कादर खान सिंह जो ताजियत के स्टूडेंट सही प्रोफेसर परवेज कादर खान साहब बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बहुत धीरे से मेहरबानी जिन्हें साल के रिफरेंडम इस्लाम की सारे दोस्त सराकी दे गांव सारन इन्हें तो हर लम्हा सराकी वक्त गुजर गई इन्हें जो कई अख्तर साथ है वो ने सराकी जुबान महर लिखारी शायर इन्हें गफूर मलिक से इन्हें मोहम्मद इमामी साहब आसिफ गफूर भट्टी साहब जवेद मुदस्सिर साहब लेकिन अल्लामा खुदा हुसैन हमदानी साहब ने बहुत काम है जिन्हें मैं 4 साल 5 साल पहले उन्होंने पहला सफर इठा कुरान मजीद का तर्जुमा सराकी का मेरा रूह खुश थे गया पहले मकबूल गिलानी साहब 20 सराकी तर्जुमे गो चुके हैं लेकिन तीनवा या 20वां सराकी तर्जुमा आई मैं फौरन सगीर हमदानी का रब्ता किया मैं के कौन साहब इन्हें बकायदा तारुफ करवाया अल्लामा फिदा हमदानी साहब का पर मेरे को बार ख्याल आ गया तकरीबन 2 साल में मेरे मुकम्मल तरीका कर दी ये एक करामत है कुरान का मौजूदा है कि 2 साल के अंदर 3 सिपारे मुकम्मल सराकी मंजूर नरम में बार मैं सगीर हमदानी साहब को आदर में कोई छापा नहीं करो बोलने ग्राउंड नजर करो सगीर हमदानी साहब आदर की वाकई कम थीना पे दुआ है कि अल्लाह करे ये तरीका बहुत जल्दी आ गई आमीन ये तरीका आसी तो सारे तक को सराकी कुरान का तरीका पहुंची हुन भाई जरूरत भी थी गई है हुकूमत को पता नहीं क्या थे स्कूल है कुरान का तर्जुमा लाजमी कर देते तर्जुमा लाजमी की थे उर्दू का तर्जुमा लाजमी की थे सबको अफसोस ही थे कि सराकी का तर्जुमा लाजमी होना चाहिए बार मैं सगीर हमदानी साहब को आके कि कोशिश करो कि सराकी का तर्जुमा लाजमी कीजिए आज की सराकी पार्टी को मैं गुजारिश करना मेरे गिरा बेटे मलिक जवेद साहब बड़े गिरा बेटे पीपी दे बाबू नफीस अंसारी साहब इन्हें को गुजारिश है कि पीपी के प्लेटफॉर्म तो सराकी तरीमे दा गाल करें ताकि कुरान का पैगाम साकू सारी अपनी मादरी ज़बान सराकी में मिल सके शुक्रिया बहुत मेहरबानी सही प्रोफेसर परवेज कादर खान साहब सारी गाल करे लगे असा के लोग के पाकिस्तानी ज़बान को तरक्की मिले इन्हें पंजाबी तर्जुमे पढ़ाए हुए सिंधी तर्जुमे तो पहले पढ़ने लगे इन्हें सराकी पढ़ाए हुए बलोची पढ़ाए हुए पश्तो पढ़ाए हुए और जितने भी पाकिस्तान की ज़बान हैं पाकिस्तानी ज़बान को जितनी थी सके
तरक्की मिले। बाकी सारे ज़बाना काबिल एहतराम हैं। मैं हुण दरखास्त करे सां सैयदा सहरा ज़ैदी साहब को आप तशरीफ़ के नसन और मरहूमीन वास्ते बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आज का ये ताज़ियती रेफरेंस ने मुनक़िद किए हैं। आज की जो कट है और आज यहाँ सब जमा हुए और ये जितने भी हैं अकाबरीन हमारे फिदा हुसैन से अख्तर सियाल से मोहम्मद खान से रसूल मलिक से अमीर बख्श से वेद मस्जिद से आशिक जफर चट्टी साहब, इन सब को मैं तराने अकीदत पेश करती हूँ और प्रोग्राम में शरीक है। उन सबसे भी दरख्वास्त है और हमेशा इनकी खिदमात को हमेशा और आने वाली नस्लों को भी ये हमें चाहिए कि हम अपनी आने वाली नस्लों को भी इनके बारे में इनकी सराइकी और शायरी खिदमात के बारे में अपनी आने वाली नस्लों को आगाह करें और इसी के साथ में इजाज़त है। बहुत शुक्रिया दोस्तों। बहुत मेहरबानी सैयदा सहरा ज़ैदी साहब अपने ख्यालात के साथ करेंगे। मैं ख़ास तौर पे शुक्रिया अदा करना कि सारी ख़वातीन को इन्हें इकट्ठे दे अच्छा बिस्मिल्लाह से सारे अरमान सही महर अब्दुल गफ्फार चाचर से चाचर साहब और मौलाना मुनव्वर आप दी आमद दा शुक्रिया अदा करेंगे। साथ ही तशरीफ के उन्होंने सही तशरीफ के नाम सारे नवे मेहमान सिंधा राना अरसलान से बिल्कुल मैं राना अरसलान से आप दी आमद का शुक्रिया अदा करे सां जिवें मेहमान आते पेन वादन राहते एक विषय से रखी सही कहते ना राना अरसलान से देना राहते तीद विषय से रखी देखते छर छर वेसन रखी जे तई तुसा लंग ना ओसो पिपला ना चिमके से न क्या बात सैन रुबीना बुखारी साहब ज़्यादा तो नहीं जान दी लेकिन पूरे दुनिया के तौर के अल्लाह ताला ने जन्नत ते जा रहे ने ते असां सारे कट किते से आए हैं अफसोस वास्ते ते अल्लाह ताला ने दे घर ने कोई सफर दे और हिम्मत दे आमीन। तो सारा अफसोस करेंगे खड़े हो सब वादे करे सुना मौत का पंज सुनी जन औखा वजना वार वार मरण सच है बिल्कुल सही है ये वक्त ने जरी हयाती है ना तो मौत दी अमानत है बेशक जले असल शायद वो है लेकिन ये है कि जिवें तुसा आप दसे कामी जो जे कर वणो कि असा मरते भी ना मरे सही कुल्ले शाह असा मरना ना है और पिया कोई हो मैं दरखास्त करे सन सही मलिक जावेद चन्नन सिंह पाकिस्तान सरकारी पार्टी के रहनुमा सारे जवान सही मलिक जावेद चन्नन सिंह रेजा साहब स्टेज पे बैठे हैं सरदार बुखारी साहब और नफीस अंसारी साहब और दोस्तों साथियों आज का एक मुकानी कट जड़ा है रेजा साहब ने बहुत खूबसूरत अंदाज दे विच क्योंकि रेजा साहब की रिवायत रह गई है कि वसीयत दा कोई दानिशवार
کوئی سیاسی اگوان ہے، کوئی ساڈا انہاں مطلب دے کے لکھاری ہے، ادیب ہے، اوندا ریفرنس صحیح اور ضرور یہ ایک خاص ہے نا مطلب ہے کہ انہاں دے اوتے اللہ تعالیٰ دی طرف رحمت ہے کہ انہاں دوستاں کو ریکارڈ کریں اور ہر موقع تے یاد رکھیں. اور اویں بھی جڑے مہان لوگ ہونے یہ سارے مہان لوگ ہیں جنہاں نے اتنا کام کیتا ہے یہ دھرتی واسطے، یہ مسیب واسطے، یہ ساری تحریک کو پروموٹ کیتا ہے. انہاں لوگوں نے آج اساں انہاں دے فلسفے دے اوپر اساں انہاں مطلب ہے کہ اردے پہ ہیں. بیرسٹر تاج لنگا صاحب، اسد لنگا صاحب، رائے خیر محمد صاحب، عاشق ظفر بھٹی صاحب، سلطان چپانگ صاحب، پروفیسر شوکت مغل صاحب، یہ وہ لوگ ہیں کہ جنہاں نے اے بے انتہا کام کیتا ہے، جنہاں دا کام دا کوئی اندازہ ہی نہیں کر سکتا، کہ کوئی امیجن ہی نہیں کر سکتا کہ اے جنہاں نے 60 کتاباں لکھی ہیں. تواڈے اتنے پروفیسر شوکت مغل صاحب نے، میں انہوں نے ذکر نہ کرنا جھوک دا ہے نا مطلب ہے کہ تھا پروگرام مکمل نہیں تھی نا جھوک دفتر دا انہوں نے اتنی زیادہ وابستہ ہے نہیں نال وہ ہی کرونا دے دوران چلے گئے اور کرونا دا ڈھیر سارے بندے بے کو بھی لیٹا لیکن ہے کہ کو جو کرونا کو شکست دے گئے بلکہ تا اے کہ ساڈے ای نا نظیر فیض مکی صاحب دا ریفرنس تے گیا سے کچھ ہو نا صحیح اور نال گئے سے تو اے او لوگ ہیں جنہاں ساری تحریک دی خاطر بہت بڑا ورک کیتا ہے کام کیتا ہے. عاشق ظفر بھٹی صاحب کو پرانے جاننا میں نواں سرا کی تحریک چاہیا تے میں انہاں دے تحریراں پڑھدا ہوں. وہ تاج لنگا صاحب دے کول آندے دفتر ہے ساڈا بہت بڑی سیٹنگ کی تھی اصل لنگا صاحب اور نال تا عاشق ظفر بھٹی صاحب تے کامران بھٹی صاحب کو اساں ہزار افسوس کرے نے انہاں دی پوری فیملی کو اور خصوصاً جڑا نظامی صاحب ہے نظامی صاحب نال میں 10 سال گزارے سرائے کی پارٹی کے دفتر میں نے 10 سال نے یاد ہے انہوں اور نظامی صاحب اتنا نا انٹلیکچوئل آ وہ تو انگلش لٹریچر دا آدمی ہے انگلش لٹریچر دا آدمی ہے اور ان کی گفتگو دا لیول بہت بڑا ہے اور وہ مسیب دے کچھ لوگ ایسے ہیں جڑا وہ فیس ہی نہ کر سکتے اساں دا مطلب ہے کہ اے جڑے والے کمیشن بنا صوبہ کمیشن فرت اللہ بابر پیپلز پارٹی گورنمنٹ دے اندر تب اے مامون نظامی مگر گئے اگلے دن اساں سرائیکی پارٹی دی طرف ریفرنس صاحب بہاول پر انہوں نے یاد ہے تو میں گالی اٹھا بھی کی تو ڈھیر سارے گالی ہیں جڑیاں کہ مطلب ہے کہ لمبیاں تھی ویسے. بہرحال انہاں لوگوں نے اتنا کام کیتا ہے کہ انہاں کو ریکارڈ کرنا چاہیے اور اس سارے وسیب کا مان ہے اور انہاں نے اتنی جبر تلے کام کیتا ہے اور تک بہت سارا مطلب ہے کہ تو کو سوشل میڈیا دے اوتے یا تحریک دا کام جڑا ہے اون سناریو جو ہن چلا گیا کہ ہن کوئی رکاوٹ نہیں کوئی کہے دا باؤنڈ نہیں تا اے او لوگ ہیں انہاں دے وچ کچھ ایسے لوگ ہیں جنہاں نے مطلب تشدد برداشت کیتا ہے ذہنی کوفت برداشت کیتی ہے اور او انہاں یعنی کہ ماشاء اللہ دے دور جو گزرے اے امریت دے دور جو گزرے اور اساں نا مطلب ہے کہ انہاں لوگوں کو سلوٹ پیش کرے دے کہ جنہاں نا امریت دے دور وچ پیچھے ہٹن اپنی کاز گنو اپنی دھرتی گنو اور لوگوں نے حقوق کی گال کیتی ہے اور اللہ تعالیٰ انہوں نے کیتی ہے اور میں یہ سمجھنا کہ اساں انہاں سارے دے خراج تحسین پیش کرے نے اور جڑے ویلے اساں مانا ہمدانی گئے تے اکٹھے آسے تے انہاں دے بارے دسایا گیا ہے مولانا فدا حسین سہی اور دے بارے تو ایڈا بڑا کام کہ انہوں نے مطلب ہے کہ قرآن پاک دا ترجمہ سرائیکی دے وچ اون صاحب دا کیتا ہے کہ دنیا حیران رہ ویندی ہے کہ ایڈا بڑا کام ہے انہاں دا تا اساں توساں انہاں لوگاں دے نقش قدم دے اوتے چلدے ہوئے اساں تحریک کو زندہ رکھنا ہے. میں ولا ایک دفعہ ظہور دریجہ صاحب کو اور اے اساں بھول نہیں گئے اساں سیاست کرنی ہے کوئی ہندا پیو ہی نہیں روک سکتا اور صوبہ گھننا ہی نہ حکمرانہ گنو انہاں اگن بھی اساں بھول گئے ہیں انشاءاللہ صوبہ گنسو اساں انہاں اگوانا دے توسط نال اور انہاں دے نقش قدم تے چلدے ہوئے اساں صوبہ گنسو اور صوبہ انہاں دے گربان تک پکڑ کے گنسو اے نارا سینا اے اساں مطلب اے حکمران اے نا کہ اساں 3.5 سال گزار دیتے اے سرائیکی انہاں جڑے نا ہن بھول گئے سرائیکیو ہن ساڈا وقت سڑکاں تے آ گئے اساں سڑک دے اوتے چلے ویسو اساں روڈاں دے اوتے چلے ویسو اساں پل بلا کرسو انہاں اپنے سرائیکی دھرتی تے اساں لاہور دے رستے بلا کر دین اے اساں اپنے حقوق گنن اے حکمران اے نہ سمجھیں بے اساں انہاں کو ووٹ گن کے دیاں اور صوبہ نہیں سے دیتا
صوبہ انہاں دا پیو ہی دے سی میں تو وعدہ پیا اور تسا صرف انہاں متحد دی ہو مہربانی شکریہ نعرہ سرائکی بہو مہربانی سائیں ملک جاوید چنن سائیں صوبے دی گال کیتی اور خاص طور تے صوبہ کمیشن دی گال کیتی میں تو دساں اج دی خبر کہ وزیر اعلیٰ عثمان بزدار ایک نوٹیفیکیشن جاری کیتے صوبہ بڑھاون واسطے ایگزیکٹو کونسل بڑھائی ہے جن وچ دوست محمد کھوسا ایک مقصد ہے کہ انہوں نے کوئی وزراء ہیں کوئی ایم پی ہیں یہ وہ اساں کہندے سے کہ بھائی ہن ڈھیر تھی گئی لولی پاپ بند کرو ایگزیکٹو کونسل دی نہیں ضرورت صوبہ کمیشن دی ضرورت ہے اور صوبائی اسمبلی قرارداد بھیجے قومی اسمبلی جویں کہ پہلے بھیجی گئی ہے اور وہ خیبر پختونخوا دی اسمبلی بھیجے جو خیبر پختونخوا دے بھی دو ضلع سرائکی صوبے دا حصہ بننے اتھاں عمران خان دی اکثریت بھی ہے اور ہن لولی پاپ بند کریں کہ ایک کونسل پڑھ دی پی ہے کمیٹی پڑھ دی پی ہے فلاں شے پڑھ دی پی ہے عملی کام کریں اساں مسترد کریں دوں اور ہنے کو کہہ دوں کہ ایک آئین ساز ادارے صوبے دا بل پاس کر دیتے اور او گیلانی صاحب دے دور دے وچ جرا صوبہ کمیشن بڑھیا ہے اگر انہاں عدالتیں کو کچھ حیات شرم ہوئے تا از خود نوٹس گن سکتے ہیں چیف جسٹس نکی نکی گال کراچی دا اتھا صفائی کہنی اتھا فلان کہنی اندھا نوٹس گندہ بیٹھے جتھا کروڑا انسانے دا مسئلہ ہے اندھا کیوں نوٹس نکی تھا میں دا ہنہ کنو پوچھے کہ بھائی ایک آئین ساز ادارے آئین ترمیم کر دیتی ہے ہوں کام کو کیوں بریک کیتا گئے اور افتخار چودھری جرا ایک جو کرائم ڈیزائنر ہوندے کہ 3 سیکنڈ دی سزا وہ جرا کھڑے کھڑے پوری تھی گی اور 18 کروڑ لوگوں دا منتخب نمائندہ اور ناہل بڑھ گیا تا اے جرا بدماشان ہون بند تھی ہونا چاہیے نہ تھی سن تول کرتے آلیا تقریرہ ہو سن بھائی ایک دھوکہ نہ کرو قوم نال فراڈ نہ کرو قوم کو حق دیو اے نہیں کہ جناب افتخار چودھری آوے تو او مقصد چیف مارشل ایڈمنسٹریٹر بڑھ منجے سارے مقصد ہے کہ معاملات ہو پہ چلیں دے کہیں لے کوئی پہ چلیں دے کہیں لے کوئی پہ چلیں دے جرہاں قوماں وس دن جرہاں قوماں رہ دن انہاں کو انہاں دا حق دیو خیرات نہیں پہ منگ دے ہون اے ایگزیکٹو کونسلاں بند کرو ہون کمیٹیاں بند کرو ہون عملی طور تے اگر این وسیب بچ رہن والے کروڑا انسانے کو اپنا سمجھ دو تو انہاں کو حق دیو اور انہاں کو صوبہ دیو چونکہ سینٹ بل پاس کر دیتے آئین ترمیم تھی چکی ہے تو میں وانج ڈٹھم مدینہ عالی وانج ڈٹھم مدینہ عالی جت کون و مکان دا والی اے دھرتی ہے وہ خالی یہ نور رسالت چھکے آپاں تم جیدے مکے این شہر مبارک پکے اثر برا سید الحاج رئیس عبدالغفار چاچڑ سے مدینہ شریف ہوندے اور مدینہ شریف دے وچ بہتر سرائکی دا کام کریں گے رات نہیں کریں میں انہاں دی خدمات کو سلام پیش کرنا انہاں دی محبت کو سلام پیش کرنا اور آپ تشریف گھنن میں درخواست کرے ساں آمین تے اپنے حالات اظہار کریں سائیں حاجی عبدالغفار چاچڑ سے ہوں اپنی آپ سنبھال نہیں تھی اکا قسمت نال نہیں تھی خدا دے رسلو دل پر جانے ہن کے ہیں مردار نہیں تھی یہ سارے محسن ہیں میں کو یاد ہے لانگ مارک تے میں ایک پوسٹ پڑھی مدینہ رسول ہے کیونکہ روزہ رسول تے ڈیوٹی ہے اتا ایک پوسٹ پڑھی بال ہوتا لے جو سے 21 سال دا ایک عرصہ گزریا پیا لیکن دل دے وچ ایک عرصہ تھا کہ اللہ پاک اپنے پیروں تے کھڑا کرے سی والا ماں دھرتی نال محبت کرے سو پوسٹ پڑھی میں لانگ مارچ واسطے تیاری پکڑی بالیں کو اجازت دی جو ہی میں اوپر لکھتا دوست کے نال مختلف نال رابطہ کرنا رہے گا کئی نال رابطہ نہ تھیا وید سارے محترم سید عاشق ظفر صاحب نے پڑھائی
جیسے میں کوئی پوسٹر بھی چھپانا چاہتا کوئی پینافلیکس بھی چھپانا چاہتا انہیں آخیا حاجی صاحب تساں بس دسو کیا کرنا 2 ڈی میرے کنے میں 2 ڈی واسطے صرف آیا ہوں کال کی تم انہیں پوسٹر چھپوائے بلکہ لوا بھی دیتے پینافلیکس کامران صاحب انہیں لکھے بھیجے ان کے بعد میں انہیں نال یہ کی کہ 1000 بندے دا میں چاہتا کوئی انتظامات کرنا چاہتا اور شومی قسمت کے لانگ مارچ سارا لیٹ تھی گیا میرے انتظامات دے ہویا نام چاہتے انہیں کیا کہا ہوگا کیونکہ پوری طرح سے ڈیلنگ کر بہرحال اللہ دے فضل و کرم نال اور نقطہ جو جاگے کوشش کریں دوں کہ 6 مارچ بھی اپنی دھرتی تے منے دوں 21 فروری اپنی دھرتی تے منے دوں کوئی بے پروگرام دن تک ایک رات واسطے بھی آوے دوں ہون بھی انشاءاللہ تعالی یہ کیونکہ یہ تو مکانی کر لیکن یہ تو ضروری ہے کہ جرا بندہ ماں دھرتی نہ مخلص کہیں وہ کہیں کھاتے دا کہیں جرا بندہ اپنے میں کو بول گئے اور رول گئے انشاءاللہ دریجہ صاحب ہیں ساڑھے اقوان ہیں ساکو جیرے قدم دو چلے سن انشاءاللہ تعالیٰ انہیں نال کھڑے ہو سب شاہ تن من دان جان اولاد ساری نال ہے ساکو جیلے حکم کرے سن کہیں جا ہوتے انشاءاللہ تعالیٰ سے نالوں اللہ پاک نے کو غلی کے رحمت نال اپنی جنت الفردوس سے تعالیٰ مقام عطا فرمائے اور انہیں واسطے گائے بگائے ہوتا میں دعاؤں ہی منگتا دریجہ صاحب کو پتہ ہے کہ تھوڑا جا کوئی انہیں کو تھوڑا جا بھی بخار جو ہوئے تو تمام کے ہاتھ باتے دعاؤں کہنے کرنے وہ کالی کرنے کرنے انہوں اے ساڑھے جیرے انہا سار سبز و شاداب ایک درخت ہیں انہیں تلے ایسا کھٹ لے سکنے انہیں چھاما سا حاصل کرنے اور اللہ کرے اللہ تعالیٰ انہیں کو قائم و دائم رکھے یہ دعا نال میں اجازت چاہتا السلام علیکم بہت مہربانی سے حاجی بات کر سکتے ہیں آپ کا ایک سارا محبت ہے میں بیمار تھا تے حاجی صاحب مدینہ شریف فون کتنے دعا بیٹھے کریں وعدن ہن لاکھ سان سجڑ دے سر دے ماں تو نہیں ہٹل ہے حاجی صاحب بڑا اساں تورے محبت دے مخلوق میرے منات دے اللہ تو خوش رکھے آباد رکھے اتھا بیرون ملک لکھاں لوگ رہنا لیکن کتنے لوگ ہیں جہے اپنے وسیب دے نال جڑے ہیں اپنی دھرتی دے نال جڑے ہیں اور صاحب لانگ مارچ دے ہوتے اساں نام شاپ جیسے اتنے وسیع انتظام انہاں کیتے ہوئے ہیں لیکن لانگ مارچ لیٹ تھی گیا ادھے باوجود سارے آپ دے مختلف سرفراز تھے تاں اساں کہ اللہ سے سب کو ایویں توفیق دے گئے کہ وہ سارے جڑے بھی بندے باہر بیٹھے خاص طور پہ وہ امریکہ بیٹھے کہ بے جنا قومن سندھی اور خاص طور پہ جڑے ماں میں انہاں دا کوئی مذہب ہے جڑے مشرقی پنجاب دے سکھ ہیں وہ اپنی زبان واسطے اپنی ثقافت واسطے وہ اتنا کم کریں کہ وہ قابل تقلید ہے میں اتنا رہ گیا پٹیالہ دے وچ پنجابی یونیورسٹی دے وچ اور انہاں پنجابی یونیورسٹی پڑھائی ہے ان کے 40 شعبے اتنا تو ایک شعبے واسطے 5 سال کیس لڑے 40 شعبے پنجابی واسطے کام کریں گے اور وہ مقصد ہے کہ قابل تقلید کم ہے انشاءاللہ تعالیٰ سارا صوبہ بڑھ سے اساوی سرائکی یونیورسٹی پڑھے سے آپ جب ہوں مفتانی میں تھوڑا ذکر مقصد ہے کہ دوستیں دا سید اختر خیال صاحب کون سونے دانشور ہیں تے وہ لغت تے بھی کام کریں دے ہیں ہن اتھا گال تھی انہیں کہ یہ جو خود کش ہے نا یہ دا کوئی مترادف سرائکی کوئی ہوئے تے ایویں تھوڑا جا انہیں سیر کھنیا آکے سی لفظ تا ہے پیا اسے کیا آکے پھٹان ٹھیک ہے کوئی خود کش دا جا رہنا تو اتنی دانش والے لوگ ہیں میں درخواست کرے سارا فخر بھی ہیں بھاویں ڈو بول بھی بلے سے حاجی غلام فرید کنیرہ صاحب تاں اساں اپنے مشاہیر دی قدر بھی کرنی ہے تاں دیکھو کہ ہی عمرہ دے وچ بھی پوسٹ پڑھیے نے آپ تشریف کے نہیں میں آپ کی محبت سے سلام پیش کرنا نہیں حاجی غلام فرید کنیرہ سے
صحیح میں سارے قطاری سلام پیش کرنا عرض ہے میں آنا کل ہاں خدا کے آج زیادہ علاج لازم آؤ میں 20 آدمی کا کوئی قبیل میں سارے جتنا ٹر گئے سارے جتنا بزرگ ہوئی ٹر گئے میں دعا کرنا آمین آمین بڑی بہت مہربانی سے حاجی غلام فرید میں دسی جلا سے کہ یہ جی سرائکی اجرا کے ان کی تیاری دے وچ محمد علی خان صاحب میرے نال ٹرے کراچی دے وچ اور خاص طور سے جو نہیں میں کراچی میں نام صحیح غلام مصطفیٰ خان صاحب تے محمد علی خان صاحب یہ میرے نال ہوندے ہیں اور انہاں کسی آج دے جو بھی کتھا جلنا ہے میں کسی وڈائی سے دے مزار دیوری سکے اور میں کیا کہنا ہوں پہلے انہیں کہ جلدہ کسے محمد علی خان غلام مصطفیٰ خان سے اتھوں اسی روانہ تھی کسے اتھا جو کجھے سے تسی اتھا میں کم کے مسجد دا تے دربار دا وہ سارا جو رقم ہے نا وہ بلیو ٹائل دا ہے وال میں اتھا چھوٹا جا کتاب چاہی باقی تا سندھی آنے اردو پہ آئی وہ مگھن کی دا اندھے وچ لکھا ہویا ہے کہ حضرت شاہ عبداللطیف بھٹائی سنگھ دے بارے جو بھی وہ مسجد کی تعمیر واسطے ملتان کے ہن تے نیلا سلی کہنا ہے نیلا سلی میں بٹھا میں میرے ذہن میں خیال آیا جو بھی اصل جری اجرک بڑے دے ودے سے اصل پہلے تائیں فریدی رومال کو اصل کا اجرک بڑھا دیوں گا تو اصل ناکام جیسے انہیں حکلت تفصیل ہے میرے ذہن میں خیال آیا میں کہ انہوں کیوں نہ سمجھ سکے کہ جرنا اجرک بڑھا دیں اے محمد علی خان نال مصطفیٰ خان نال اور اتنا میں گال دل جرکی اتنا آتے وہ گال کھلی شوکت مغل صاحب دوست بیٹھے ہیں سارے دوستے گئے انہیں سے کرافٹ بازار جل رہے سے کہ بھی جنہیں نہ ورک ہے نا ملک عبدالرحمن صاحب کہ وہ مجھے کاشی گھر ہے کہ ہندے ہوتے ہونا پہلا تھا اتھا سے اتھا ملک امیر بخش صاحب بیٹھے ہیں کہ روڈ پکا دے تے انہیں کہا یہ ہن آن پڑھ یہ ٹھپے دا کام کرے دیں لیکن امریکہ دے ویچے لیکچر دے ہیں بلو کلر دے ہوتے نیچرل بلو کلر دے ہوتے ہیں نا تے انہیں ترجمان دیتے وہ بیٹھے انہوں کو ملے سے میں انہیں کہا میں کہ ایویں کہہ رہنا سارا ارادہ ہے وہ آگے تا بڑی گال کر دیتے ہیں میں کو اکھنے دریجے صاحب سندھی اجرک دی تاریخ پڑھی ہے میں کہنا سے وہ آگے سندھی اجرک دی جڑی تاریخ ہے انہیں وچ لکھا کرے کہ اجرک دا لفظ ازرق ہے جنہ مطلب ہے نیلا رنگ انہیں لکھے جو بھئی جب انہیں عرب فوجاں آیا ہن تو انہیں ملتان تک ہو گیا ہن تو لوگ ہیں نیلا چادرہ پاتے ہوئے ہن یا موٹے تے رکھے ہوئے ہن تو انہیں کو دیکھتے انہیں عرب میں آکیا ازرق ازرق اے جرا ازرق کے زے ہے اے جی میں کنورٹتے اتھو بگڑتے اے بڑے اجرق میں تصیبیات تکڑا تھی گا میں کہ یہ تو مقصد ہے کہ خود اپنا اصل سارے تے کوئی الزام ہی نہ لا سکسی سی تو نقل ماری ہے جو تسا خود وہ تاریخ لکھی ہے نا بھی نیلا رنگ تے وہ ازرق کنو اجرق بڑے وہ سی آسان 6 مارچ 2014 کو پہلا فیسٹیول منایا اور آج ہی چیز نے ایک چیز نے یہ سارے گاز کو سارے خطے کو ساری ثقافت کو ساری کلچر کو اتنی طاقت دیتی ہے میں نہیں کہتا کہ بھئی ایک بندے کا قوم ہونے قوم نے ایکسپٹ کر کے ایک قومی طاقت بڑھ گئی یہ تو ایک مقصد ہے کہ ایک ٹائم میں سوچ ہوندی ہے نا باقی تو قوم اگر قوم ایکسپٹ نہ کرے تو آج یہ طاقت ہو گیا قوم دا ایک کام ہے کہ انہیں مقصد ہے کہ جرے نا ان کو پرموٹ بھی کیتے دوتے بھی بھیجے میں اور اساں صوبے ملک
ਆਪ ਦਾ ਵੀ ਮਕਸਦ ਹੈ ਕਿ ਸੁਣਨਾ ਤਰਾਨਾ ਵੀ ਸੁਣਨਾ ਹੈ, ਗੀਤ ਵੀ ਸੁਣਨਾ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਜੋ ਅਗਵਾਨ ਹਨ ਜੋ ਸਾਰੇ ਕਿਤਾਬ ਦੇ ਅਸਾਂ ਉਹ ਕਿਤਾਬ ਵੀ ਸੁਣਨੇ ਸਹੀ آپ دی آمد کا شکریہ آپ مہربانی کیتے ہوئے ہمیشہ مہربانی رانے صاحب آمنا ہے پہنچن والے تے میں ہن درخواست کرے سا اپنے اگوان سائیں بابو نفیس انصاری سائیں کو جو سر نال محسن مرحومین واسطے انہاں کی راجے کی پیش کرے سائیں بابو نفیس بسم اللہ الرحمن الرحیم شکریہ ابھی حکم ہوا تھا آنے کا جو نام لکھے گئے بینر پر معلوم ہوا کہ بہت بڑے آدمی تھے اور ان کی وجہ سے ہمارے سرائیکی خطے کے ادب کو بہت ہی عروج ملا ہے۔ درد کا ایک شعر ہے کہ درد کچھ معلوم ہے یہ لوگ سب کس طرف سے آئے تھے کدھر سے، یہ ہے ایک سلسلہ ہے، لیکن بات تو ہوتی ہے کہ کر کے جانے کی۔ جو یہ عظمت لکھا گیا ہے دو ہیں، ایک تلوار کی اور ایک قلم کی۔ میری نظر میں تلوار کا معاملہ بھی شہادت کا رتبہ ہے اور قلم کا معاملہ، جیسے اقبال نے کہا کہ شاطے ڈرے دل سمجھتے ہیں اس کو شہادت نہیں ہے ان کی نظر۔ یہ ایک طرح سے شہید ہیں جنہوں نے اپنے کاج سے ہٹ کے اپنی روزی روٹی سے بلند ہو کے انہوں نے ادب کے میدان میں اور جیسے ابھی خدا متعلق فرمایا کے متعلق انہوں نے ایک ایسا کاوش کی ہے ترجمے کی اور اتنا سادہ جو انہوں نے دو آیات کریمہ کا ترجمہ سنایا ہے، واقعی بالکل بھول گیا۔ ہر آدمی آنا جانا ہے لیکن انسان وہی ہمیشہ زندہ رہتا ہے جو اپنی لیے قوم کے لیے خطے کے لیے کسی کام کر جائے۔ تو ہم سب دعا کو ہے کہ اللہ بھی ہوں گے جوار رحمت جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے اور اللہ کرے سرائیکی صوبہ ہمارا بنے، کیونکہ بالکل قریب پہنچتا ہے تو کچھ حالات ایسے ہو جاتے ہیں جس کی وجہ سے کوئی تحریری معاہدہ لکھا جاتا ہے، سو لکھا جاتا ہے۔ پیپلز پارٹی کی کاوش اس خطے میں ہے سینٹ کی متعلق جیسے فرمایا، اور پھر امینڈمنٹ 18ویں نے تھوڑا سا قدغن کیا ہے، لیکن اب یہ بھی وعدے ہیں انشاءاللہ سرائیکی صوبہ بننا ہی بننا ہے۔ اور میرا خیال یہ ہے کہ الیکشن کا تو پتہ نہیں ہو سکتا، الیکشن سے پہلے ہی مجبور ہو کے بنایا جائے، تو اس لیے آپ بالکل مایوس نہ ہو۔ آپ کی کاز ہمارے اس خطے کے عزور والا ہمارے قیادت جو فرما رہے ہیں نیشنل سرائیکی جو انہوں نے فورم بنایا ہے اس کے تحت میں ذرا سا کار کروں۔ باقی یہ رہا کہ میں کسی کا وہ نہیں ہوں، پارٹی کے کسی منشور سے متفق ہونا اس کی ہوتا ہے، اور آپ کی پارٹی کی میرے لیے یہ عظمت ہے کہ میں آپ کی پارٹی سے زیادہ متفق ہوں، کیونکہ میں نے تو ہر جگہ جا کے دیکھا ہے اور میرے لیے ملتان شہر جو ہے وہ بہت ہی عظیم اور مقدس ہے، اس کے لیے دوسرے دنوں میں ایک سیمینار ہوا تھا ملتان میں، ہمارے یہاں جو سیکٹری صاحب ہیں ملتان میں کوئی ڈیولپمنٹ کے متعلق، تو ایک ٹیم آئی تھی ہمارا محبوب تنظیم وہ بھی تھے، بتاؤ اس میں نے یہ باتیں کی تھی اور انہوں نے ایگری ہوئے تھے، اور اس کے لیے انہوں نے کہا تھا کہ خطے کا متعلق ان شاء اللہ فکر نہ کریں، یہ معاملہ آگے بڑھے گا، اور کوئی پتہ نہیں کسی شخص کی بہت بڑی قربانی ہے جس کے متعلق جیسے کوئی سنتا نہیں تھا اب سننے لگ گیا، اب کرنے بھی لگ گیا۔ اب ہمارے اپنے اسٹوڈنٹس کے نام سرائیکستان نام پر سرائیکی اسٹوڈنٹ فیڈریشن بھی بن رہی ہے، جہاں جائیں ہم اس نام سے مانوس ہیں۔ میں ایک جگہ گیا کینیڈا میں گیا تو اس میں کیلگری میں تھا، تو ایک سکھ جو ہے وہ مجھے سرائیکی بولنے لگ گیا، ایسا لگا میں نے اسے پنجابی کا تو رنگ تھا لیکن ایسا تھا لب و لہجہ اس کا سرائیکی،
मैंने कहा कहाँ के रहने वाले, कह रहे मैं डीजी का कह वाह इसी तरह मैं इंडिया गया, उन्होंने फिर मैंने तफसील पूछी सारी क्योंकि वक्त नहीं। उसके बाद मैं इंडिया गया तो मैं करनाल के वहाँ गया, ट्रेन पर बैठा हुआ था, वहाँ सारे करनाली करीब तमाम सराइकी उतर रहे थे और चढ़ रहे थे। मैंने उनकी आबादकारी के मतलब पूछा उनसे, कहने लगे यहाँ जो आबादकारी की है इस हिसाब से की है कि एक ज़िले के आदमी को इसी ज़िले में आबाद किया गया है, लेकिन हमारे यहाँ तो एक आज़ादी थी जिस वजह से आप ज़ेर साया आ गए। और अच्छी बात है कि हमारा आप पता नहीं कहाँ और होते तो क्या क्या हमारे लिए वसाई होते, लेकिन आपने जिस शहादत दिली से हमारा इस्तेमाल किया, इंशाअल्लाह ताला हम आपकी क़यादत में मुत्तहद हैं और उसके लिए मायूस नहीं, आपकी ज़िंदगी में सब कुछ हो जाएगा इंशाअल्लाह। शुक्रिया जी। बहुत मेहरबानी साईं बाबू नफीस अंसारी से मोहब्बत जितने और मतलब देखो एक आस बतावन जड़ी है ना, ये भी बहुत बड़ी गाल है। कहीं वो नामीदी तो बचावा नहीं, मायूसी तो बचावा नहीं, ये भी बहुत बड़ा क्रेडिट है। और खास तौर पे जरा बाकी कि इंशाल्लाह जल्दी सुबह बढ़ से असा कहने से कि वही जबान दू शक्कर इंशाल्लाह ताला सुबह भी बढ़ से अपनी शनाख्त भी किन और मुल्तान की गाल की ने मुल्तान के बारे में पूरी दुनिया में कि उत्था गए जिमें हम सही गाल की भी करनाल गए से तो सारे बंदे जरे लांदे पियानो भी सराइकी जरे मकसद एक सवार थी पियानो भी उन्हें कहने एक खान रही मैं उन्हें दसिया मैं कि शौकत मुगल साहब त्रै जिल्दां लिखन तो खान दिया हर जिल्द दे विच 5000 लफ्ज़ ते चौथी जिल्द दे काम करन लगे वो एक बुढ़ड़ा बच्चा आया उन्हें किसी वो एक खान है लिखे हुए उन्हें किसी दसो उन्हें के जय ना डिठा मुल्तान ना हिंदू ना मुसलमान वो याद किती वजन असा आगरे गए से ते एडमिनिस्ट्रेटर को मिले से ताजमहल के वो आखे एदा मुल्तान दे हुनरमंद बड़े हिंदी दे विच कहावत शामिल थी है आगरा अगर दिल्ली मगर मुल्तान सब का पिता वाह तो मुल्तान तो सी मकसद है कि जो है कोई छोटी चीज का ना तो नहीं खुद हजरत दाता गंज बख्श ने फरमाया कि लाहौर जटियात मुज़ाफात मुल्तान मुल्तान का एक तैनात का बहुत बड़ा ना है गल ही करेंगे रासू में गफूर मलिक साहब का दसे सा कि ज़हूर मलिक गफूर मलिक और इनका नाल इनका फिर मंसूर मलिक इतनी खिदमात हैं इतना कम किते कि उत्थां कराची दे विच जेह्ड़े कॉन्फ्रेंसां करवाने हैं ਉਹਦੇ ਵਿੱਚ 1000 ਹਾਲ ਲੋਕ ਹੁੰਦੇ ਤਾਂ ਇੱਕ ਜੰਮੇ ਗਫੀਰ ਹੁੰਦਾ और मकसद है कि अखबार कढ़िया ताला रिसाला कढ़िया ताला और मकसद है कि उन्होंने ड्रामे उन्होंने रात दी वर्क तो अज असा मकसद है ये जो बंदे कितों कहना और वह सारा फखर है असा उन्होंने खिदमात को हमेशा याद रखे थे। मैं हूँ दरखास्त करे सा अपने अगवान सही सरदार मोहम्मद अकबर खान अफगानी मरकजी चेयरमैन पाकिस्तान अवामी सराइकी पार्टी शरीफ के नसन अपने ख्याल से सही सरदार मोहम्मद अकबर खान जैसे पार्टी का पूरा नाम मैं भी अपने मुख्तसर टाइम में बड़ा खूबसूरत ये जबकि हिंद सारे मेरे जबकि हिंद साल ईमान दे मेरे सारे असल सके हुन इनको खिराज तक नहीं चुके माया का मेरा फलाना फलाना फलाना
یار تے سارے دے وچ ایک بندہ ہے جڑا دانش صاحب یا انہاں دے راہ میں سارے ساتھی دوست اکٹھے کام کرتے رہے شاہ صاحب اپنی ملیا شہید صاحب اکٹھے بس شہید صاحب اکٹھے پھر کام جو کیتے تھے ظاہر ہے زیادہ ٹائم یہ سوال ہے تہاڈے نال انہیں 8 بندے وچ یا جتنی بیٹھی ضرور پتہ کتنی بیٹھ رہے انہیں دے وچ کوئی ضرور تھے جڑا سکتا ہے نا وہ تو سارے سکے ہیں واہ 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 ٹھیک زبردست اودے کوئی قبیلے دا ہے برسٹر جوید دے کو قبیلے دا ہے شریف نشانی دے کو قبیلے دا ہے کوئی کہیں کو پتہ نہیں میں کو دسو عنایت دا ریفرنس کرا ایک اشتہار لگ گئے وہ اشتہار کو لوگ کو کم از کم سیریس طریقے سے پڑھنا چاہیے ہے آمن نامن لوگ نہ بدلنا درجے سے اپنی ڈیوٹی ادا کی تھی ہمارے بھیجے ضلع کے لیے بھیجے جیویں خدا مقصد میرے آخر کا یہ ہے جب انہیں دے وچ درجے سے کوئی ایک رشتہ دار کہے ہوئے کوئی ہو سی چیز نہ ہوئے صحیح بارہ میرے نظر کوئی کہے اگر یہ کو کہاں چمتا ہے مسئلے وہ ایک سارا ایک عام گمنام انون ایک شہر ہے میرا غازی خاندان وہ جو فوت ہے انہیں اتھائی سرکستان میں احسان چروانی نال صغیر رمضانی نال بیوی ہنو چل دوست میں انہیں نال تذکرہ کیتا یہ مجھے خوش ہی اور یہ بندے کو کیا پہ ملتے تھا تو تجھے کار بھریت بنجے دی ادھر تیرے آپ ادھر دی اچھا بات میں مسئلے مشہورہ کنجوس میں کہ کرن دے درجے سے کو انہیں تیرے چوائے انہیں سارا کچھ کام آپ خدا کرتے نہ میں تعاون کیتا نہ بڑے لیکن یہ صدا جو نا جو ہر جا سے دروپ میں پتے کیوں ہوتے بھی لیکن آج پتہ لگتا ہے ظہور دھرے جا چھوٹے بندے کو بڑا موئے بندے کو جیدہ کر دے ظہور دھرے جا احترام سنتے واجب ہے اور ظہور دھرے جا واسطے کوئی شک شبہ نہیں رکھنے جیرے ظہور دھرے جا واسطے سارے دوست ہیں میرے مخالف ہیں تمہارے مخالف ہوتن درجے سے مخالف ہوتن تحریک دے لوگ مخالف ہوتن یہ نہیں ہوتا رہا دے بننے دے جھڑے دے کہیں نہیں زمینے دے کہیں نہیں جیرے تحریک دے لوگ ظہور درجے دی نفی کرنا وہ اپنی نفی کرنا وہ تحریک دی نفی کرنا وہ انہیں قد کاٹ کو نہیں برداشت کر سکتے شاید فکرنا گانت یہ کچھ یہ پروگرام یا یہ کام کو بھی ایسے کر سکتے میں بننے دے کہیں نہیں سجا میں اپنے درجے سے سجے بھی نہیں آؤ نہیں کروں میں دوستوں سے آیا کرا انہیں میں وہ کوئی نہیں سجا میں کو کامران تک نہیں سجا میرے صاحب ابے دائے پہ کروں میں کو بیت کا نہیں سجا مجھے بیت کا نہیں سجا مقصد میرے آخر رہے یہ ظہور درجے سے جڑا آہر ہے یہ سونے سوانے کسی اور یقین کرو ظہور درجہ امر ہے اچھا لکھ مقصد مخالفہ کروں لکھ کچھ کروں اور لکھ ہی ایسا مقصد نفی کروں ظہور درجے کو نہ تاریخ بنی دیئے نہ نفی تاریخ بنی نہ نفی ایک نے بہتر ہے اگر میں تاریخ تقریر تو ہٹ گیا تقریر وہ ٹھیک ہے وہ ٹھیک ہے میں اپنی بات اپنے اندر دی بات جاری کردا کروں میری عمر دا تقاضا ہے میں کو کوڑ نہیں مارنا چاہیے اور وہ کوڑ سٹیج تے نہیں مارنا چاہیے میں سٹیج تے لینا اگر آج کوئی دوست میرا پیغام ہے سارے کو ظہور دھرے دے پچھلا تھی ون چاہے کوئی دوست اولی پہلا بندہ میں بالکل پارٹیاں بھی ضم کر دے سوں سب کچھ کر دے بشرطے میرا ایک پیغام ہے بندے ڈھیر بڑے ہیں تھا ساجا پارٹیاں سارے کچھ رانا صاحب دی بڑی پارٹی ہے اور جتنا ملتان دے وچ طاقتور پارٹی بھی کوئی پارٹی کا نہیں اندر بعد سرے کی پارٹی بھی ہے ملتان دی طاقتور پارٹی ہے رانے صاحب دی رانے صاحب کے افرادی قوت کی کمی کا نہیں میں رانے صاحب بھی نال رہا تھا سارے کو نال رہا تھا اور بھی جھگڑے مقام خواہ میں سٹیج تو پیغام کا دینا مقصد ادبی علمی طور پر جتنا درجے سے دا کم ہے وہ فعال ہے جتنا منے منہ ہک میں کو تولو ہوندا تلاوڑا بارا ہے ٹھیک ہے بہتر ہے اسا کو ظہور درجے دی اگوانی تسلیم کر دینی چاہیے بے شک تو سرپرست تارا بڑھ وجو سب سے بڑھ وجو درجے سے دی مقصد بالکل اگوانی میں سارے لوگ اسا کام کرنے واسطے تیار ہیں دعا کرو سارا
مقصد مختلف پارٹیوں وچوں جڑا انہاں 3 بندے دا اکٹھ ہے 3 بندے دی رلا تے 3 بندے دی جڑا تے شریف خان دی ساری برسٹر جوید صاحب تے تریجا صاحب سارے رل کے دعا مگو انہیں دا سو خدا رت ہوئے اللہ کرے ای میں کٹھے رہے وے سن یقینی گال ہے سارے برسٹر صاحب دی بی پارٹی ہے ان دی بی پارٹی ہے اپنے پارٹی کو قید کرے سن اصلا بھی قید کرے دیتے باقی میں اپنا صحیح ہونے کو کہنا ہے نفیس انصاری صاحب پارٹی کے نظر یہ نام کو رٹیا گیا پارٹی میں خدا بھی مختار ہونا ہے میرے کو پیپل پارٹی جو زندگی بتی سے نہ ہے رٹیا گیا نفیس انصاری کو آج دی گال دی نواں نہ دی مقصد جتنی اچھی گفتگو ہر جاتے میں حالانکہ سرور بندہ میں نہیں برداشت کرنا میری ساری جنوبی پنجاب آکر نہ اور نہیں ہونا لیکن میں یہ بٹھا دا اور جیری گال کرنا نا دیانتداری نہ کرنا ایمانداری نہ کرنا میں انہیں کو ویلکم کروں اور وہ ساکو اے آکھے نعرہ سرکی رانا فراز نون زندہ باد میں کوئی آپ کو جا زندہ باد کیا ہے ملکانی صاحب تو ساجی اعلان کرے نہیں کھڑے ہو مدد کرو تو اسا سارے تواڈا ہونے نہ اعلان کرو زم کی پہلا کدے تسا جاؤ نا ہاں وہ آج ہاں دل خوش تھی اعلان کا بھی چلنا بڑے اور تو پہلے ٹھیک ہے اعلان تو نعرہ لو اعلان کرے وہ مسئلے مہربانی کرے اور میں یہ گالی ووٹ کرے دا خرابی سے تو کر سکتا اعلان ودا کرو کیا اعلان بالکل ہے پیا دسو جو دوبارہ دل دو کونے ٹرائی پارٹنر میں دیکھ تو جائے آپس سے کر گل سمجھوتا سرے کی پارٹی رانے سے کی پارٹی تھے جیسے ٹرائی بندہ اکٹھے جڑے رل پسر سرکار ہے اسا کام میں در میں سکھے دے نال سارا ذاتی قتل کوئی مسئلہ ہے مہربانی ہے تواڈی سی اور مہربانی ہے اللہ سے تو سارے اکٹھے آتے یہ پیغام ہے چاوڑا تعزیت کرنی ہے مکان دیونی ہے یا مکان دیتی سے اللہ تو عزت دے جیو پہ سرے کے شان زندہ باد جزاک اللہ پروفیسر صاحب کو پوچھا سینئر ایک بندہ کو مہربانی صحیح سردار محمد اکبر خان برکانی کتاب پر میں بیان اور خاص طور سے جرا ایک جملہ کے بھئی یہ جرے یکے میرے سکے اللہ شبہ ابن امیر اور یہ سارے مشاہیر سارے سکے کو بھی باتیں ہیں جو اصل رشتہ وہ دھرتی دا ہوں دے وہ مٹی دا ہوں دے اصل یہ واسطے بھی کہنے سے کہ جہاں دھرتی دا رشتہ ہے وہ خون دا رشتہ بھی ہوں دے جو اصل جیلی دھرتی دی خوراک کھاندے سے ان دی غذا دا خون بڑھ دے اور وہ سانجا ہوں دے میں ست بسم اللہ جیاں کو کے نال سجانا میں کٹھرن صحیح رانا محمد فراز نون صحیح اور انہیں دے جماعت کے تمام دوستوں کو تمام اگوانے کو جس نے بھی صدا آنکھ کر رہے ہیں میں بہت درخواست کرے ساں ترانے واسطے شاید صوبہ ملک کو وقت مقصد ہے کہ ساں رانا محمد فراز نون سے نقصاب سکوں شاید صوبہ ملک کو کھڑی دنیا سنیڑا انا لوہکا کو کھڑی دنیا سنیڑا انا لوہکا کو
अल्लाह न वसावे सदा झोका को मौला न वसावे सदा झोका को खड़ी देनिया सनेड़ा इन्ना लोका को खड़ी देनिया सनेड़ा इन्ना लोका को अल्लाह न वसावे सदा झोका को मौला न वसावे सदा झोका को खड़ी देनिया पीर पैगंबरा सुल्तान सिकंदरा पीर पैगंबरा पीर पैगंबरा सुल्तान सिकंदरा मैं मर गई हाय तरस निया दा इन्ना लोका को हाय तरस निया दा इन्ना लोका को अल्लाह न वसावे सदा झोका को मौला न वसावे सदा झोका को खड़ी देनिया छिड़न मंजिया रिंगण कटिया छिड़न मंजिया रिंगण कटिया छाता पिलावा कुछ तू भी दसाइना तू साफ सो कुछ तू भी दसाइना लोका को कुछ तू भी दसाइना लोका को अल्लाह न वसावे सदा झोका को मौला न वसावे सदा झोका को शेर तो बोल करे कि को दिल दा हाल सुनावा कि को दिल दा हाल सुनावा कोई नहीं मेरा हाय कि मेरे वधाई ना लोका को हाय कि मेरे वधाई ना लोका को अल्लाह न वसावे सदा झोका को मौला न वसावे सदा झोका को खड़ी देनिया सनेड़ा इन्ना लोका को खड़ी देनिया सनेड़ा इन्ना लोका को अल्लाह न वसावे सदा झोका को मौला न वसावे सदा झोका को बहुत मेहरबानी सैन सोबे मलिक सराकी तराना सुनंदे बयान सही टाइम काफी थी गया सां मसले के दोस्तों को देर इंतजार कर रहे ता ये है कि एक गाल ये भी है कि ये सब कुछ सूबा नहीं देंगे ये सब कुछ सूबा नहीं देंगे और मैं एक ऐसा जिमें जो राणा साहब मुझे कहना है कि राणा साहब वजीर आला नोटिफिकेशन जारी किया कि असां सूबे वास्ते एग्जीक्यूटिव काउंसिल बढ़ाइए भाई सूबा कमीशन बढ़ावन की जरूरत है लेकिन ये सिर्फ असां को लॉलीपॉप जिमें सिविल सेक्रेटरीट एग्जीक्यूटिव काउंसिल है फलान है ये 3 साल पहले पूरे की खड़न ये पता कहना लग से हुनी इलेक्शन शुरू थी गए अपने मुहिम शुरू कर देते ने भला ये सारा कुछ बदलाव ता कुछ ना कुछ मकसद है कि रहना इन्हें कुछ चेतावनी दी अपने अमल दे नाल मामे सब कुछ सड़कें ते आना पवे सर ये सारे ते मुकदमे कायम करें ये सारे गिरफ्तारियां करें और असारी जान भी हाजिर इन्ना बिल्कुल सूबा नहीं देवना 200 साल थी गया सारे 8 नस्ल खा गए इबाल दी 25 साल उम्र के ना से और 25 साल की एक मुकम्मल नस्ल होती है सारे 8 नस्ल खा गए और असादा इन्ना लोले ते लूण नहीं रखा हुन आज ये मरहूमीन दी जेरी अजीम खिदमत हैं कितने बड़े दुख दी गाल है कि ये सारे लोग इन्हां दी आस है इन्हां दी उम्मीद है इन्हां दी तमन्ना है
اساں اپنے اکھی نال سرائکی صوبہ دیکھتے بنیں لیکن وہ خواہش اپنی قبر وچ گن گئے والا اے صرف اے 8 بندے نہیں ایویں مقصد ہے کہ سینکڑوں تے ہزاراں لوگ ان تحریک دے اصل کے تو نہیں انتظار کروں کوئی الگ ملک نہ منگیا ہسے اور خیرات بھی نہ منگیا ہسے اور ہنے دے جہن کوڑ جہن وہ مکانے چ نہیں آندے آخ دن سارے کول بسی کوئی صرف کہنی ہن نون لے کر کہندی کہ پیپلز پارٹی کہندی کہ تساں بل اسمبلی پیش کرو اساں حمایت کرے سوں اساں کہ نون لے کوڑ مرندی ہے پیپل پارٹی کوڑ مرندی ہے سارے جماعتاں کوڑ مرندے او تو سب پیش سے کرو وہ کوڑے تھی سر وہ گندے تھی بلا اساں ہن نال گال کرے سوں یہ بل بھی پیش نہیں کرندے کوئی طرح کو دوسری اکثریت کہنی تے چیف آف آرمی سٹاف دی مدت ملازمت توسیع 60 سال پورے کیتے کھڑے اور صرف ایک بندے دی مدت ملازمت توسیع دا مسئلہ ہے نہ آئین بدل دیتے دوسری اکثریت بھی آ گئی ہے اور وہ بھی حمایت کیتی گئی جڑے بڑے نعرے مرندن کے ووٹ کو عزت دو جتھا کروڑے انسانے دا مسئلہ ہے اتھا کوئی توجہ کہ نہیں بھئی ایسا کو گرا نہیں پہ سمجھ دے ایسا کوئی پاکستانی نہیں پہ سمجھ دے ایک غلام سمجھی کھڑے ایسا نہ اے آقائن تے نہ ایسا انہیں دے غلام ایسے نہ ہی ہنہ کو سب کو دیتے ساری اپنی دھرتی ہے اپنا خطہ ہے اپنا وطن ہے اپنی تہذیب ہے اپنی ثقافت ہے اور پاکستان ساری دھرتی دے تے بڑیا کھڑے جی میں سید اکبر خان ملکانی سے ہی آکے جی میں بابو نفیس انصاری سے ہی آکے ہنے دے پیو کو دیونا پوسی صوبہ لیکن انہ پٹوا دے دیتا تبل نفرتاں پیدا تھی آج تساں کوئی نہ کوئی فیصلہ کروں جی میں اکبر خان ملکانی آکے جو بھی کٹھے تھی اپنے صوبے واسطے اپنے حقوق واسطے اپنے وطن واسطے اپنے آمن والی نسل واسطے تاں ہی کو بغیر بیا کوئی چارہ کہیں کوئی نہ کوئی فیصلہ کرتے ہو اور انقلاب دی گال کروں مزاحمت دی گال کروں چیڑیاں اٹھو کوئی دھاں کرو چیڑیاں اٹھو کوئی دھاں کرو چپ نہ کرو ہاتھ وچ جے کوئی ہتھیار نہیں چین کرو چان کرو چیڑیاں اٹھو کوئی دھاں کرو ہن آخر خطاب کرے سن سائیں رانا محمد فراز نون چیئرمین سرکستان ڈیموکریٹک پارٹی والی نے بعد دعا کرے سوں فاتحہ کرے سوں تے چھوٹا جا لنگر ہے بسم اللہ الرحمن الرحیم اس پیغام دے نال ظلم دی دہلیز تے جھکن تو بہتر موت ہے ظلم دی دہلیز تے جھکن تو بہتر موت ہے اور بلالان دے میں پوچھے سے اچھے لگے اور میں ظفر بھٹی اور انہاں تمام مشاہیر جڑے کہ دھرتی کو مولا مقام رکھتے ہیں تحریک دے حوالے نال اور اپنی ماں دھرتی دے خدمات دے حوالے نال انہاں دے نا کریں دے کہ میں سینہ چاک ظالم دا قلم دی نوک تے کر ویسا میں اس ماں دھرتی دی خاطر ہر خطرے نال لڑ ویسا میرے حالات دے اتے میرے جذبات غالب ہیں جے میں اجڑا تے کئی گل نہیں جے قوم اجڑی تے مر ویسا انہاں مر کے یقین دیوار تے کہ قوم دے بہتر ہے اساں اپنی موت کی گل لا لی اپنی خواہش اپنے صوبے دے منزل دی اصول دی خواہش کو اپنے سینے دفن کر کے اپنے سینے لائے کے دوست سارے یہ اپنا آخرت کا سفر طے کر گئے لیکن ساکو ایک مشن ایک مقصد واسطے چھوڑ گئے اساں انہاں دے خواب دی تکمیل کرنی ہے اساں اس خواب کو پورا کرنا ہے جڑا سارے بزرگ حاجی اپنی آواز نون صاحب دا خواب ہے جڑا محترم سائیں تاج لنگا صاحب دا خواب ہے جڑا اگر ہون آ ونجو تو سارا دوست مانک بچا سارا تحریکی نظریاتی ساتھی ہے اور سیاسی خاندان دے باوجود ایک اپنا اس تحریک کا جھنڈا چاہ کے کھڑا ہے پھر ریجا صاحب دا پہلے مشورہ تھی گیا تو میں گزارش کرا کہ ملک مانک بچا صاحب کو بھی اس تحریکی سوگ کے کاٹھے شامل کرو لیکن
جڑے میں پوسٹ دیکھی ہے تے انہاں دا وہ بن چکا ہے تے بہرحال مانک بچا ہمیشہ سے لوگ سوکھے شامل ہوئی ہے، آئندہ بھی شامل رہی. پتہ نہیں اگلے سال جڑا اساں تے اس وقت کٹھے ہوں تو اس بینر کتنی بڑی تصویراں دا اضافہ تھی سکتا ہے، میرا اضافہ تھی سکتا ہے، کیمرے دا اضافہ تھی سکتا ہے. اللہ تعالیٰ سب بزرگاں دا سایہ قائم تے رکھے. لہذا یہ گال ایک دستک ہے سارے دلاں تے ذہناں تے جڑے دوست اج بھی کہ خواب غفلت چن ستے پین. اسپیشلی میں اپنے نوجواناں کو جھجڑے نہ ہونا. میرے نال اج بھی دوست آئے ہیں رنگ پور تو میں انہاں کو ہی وجہ تو نال گھنا ہے کہ سنن سمجھن اتنے کتنے جانا اپنی ہی تحریک دے سفر بن چکی ہیں. وہ پوری زندگی عاشق ظفر بھٹی صاحب بھی سرائکی کی تھی، انہاں دوستاں بھی سرائکی کی تھی. ساری شخصیات دا کوئی نہ کوئی رول لیا. ہن نوجواناں واسطے یہ طرح ایک فرض بن گیا کہ تساں کم از کم ہر نماز 2 گھنٹے اپنے تحریک واسطے ضرور سپینڈ کرو، صرف کرو، سوشل میڈیا تے کرو. اپنا پیغام یہ جڑے دریجہ صاحب چھاپ کے دے صفحات اساں گاہی مہم دے سلسلے کافی پمفلٹ چھاپے یہ بناؤ. اپنے سوشل میڈیا کو استعمال کرو، اپنے ذاتیات کنٹیکٹ استعمال کرو، چراغ نال چراغ پالو. اور میں یہ یاد ہونا میرے وسیب تے شیر جوانوں ہن جاگو، کوئی توالی جند جان بھی چیندا پے ایویں چپ تھی کے نہ وقت گزارو، کدا کر نقصان بھی چیندا پے ایک چس پہ گئی ہے ڈالر دی اے تھی گئے بے ایمان بھی چیندا پے. اٹھو جاگو وارث دھرتی دے، کوئی سرائکستان بھی چیندا پے. اس دھرتی دے وارث تساں جڑی ساری دریجہ صاحب دی سب دی سٹرگل ہے اندے فرسٹ بینیفیشری تے تساں نوجوان ہو جنہاں اپنا مستقبل بناؤنا ہے، جنہاں اپنی بقا دی جنگ آپ اگر اگا تھی کہ سارے شانہ بشانہ لڑسو تو ساری منزل دا سور اسنا لتا اتھے کر بیشتر دوست بیٹھن جنہاں دے داڑیاں چٹیاں یا سیر چٹیاں. میری داڑھی تھی کئی بار چٹے ہیں وہ میں لکائی رکھتا تاکہ نوجوانوں کے حوصلے پاس نہ دیں تو سارے ہی بزرگ حاجی وفار سے بھی پر داڑھی تھی شیو کرائی رکھتے ہیں کچھ چٹے وال نظر نہ آئے. گال یہ ہے کہ دریجہ صاحب آدھے ہونے کہ گال ٹور پئیے ہونی کو پاند کریں دا دیکھیں یہ نہ سمجھیں میری منزل کو زمانے لگ سن اور تیرے کرتوت بھی تاریخ جیسے سی ہے کہ نہیں سب کو تیرے تمغے بھی تیرے تانے لگ سکتے. اور یہ میں غیور بخاری دھرتی دا غیور فرزاندے ان کا ایک پیغام بھی نوجوانوں کو اکثر دینا ہونا کہ ہن تو کو لفظ لہجے تے افکار بدلنے پوسن، ہن تو کو سوچ کے معیار بدلنے پوسن. ہمدانی صاحب میری گل دی صلاح کرے سو کہ ہن لفظ لہجے تے افکار بدلنے پوسن، حق ہن سوچ دے معیار بدلنے پوسن. آکھنا پوسی تو کو سریام کلمہ حق بس دے ضبط سے سرکار بدلنے پوسن. اور کل میں کو دیکھ کے دھرتی دینا پورے خدا میں آکھے ہونی باغی دے طرفدار بدلنے پوسن. آج میرے دیش دے موسیٰ کو سنیہ دے چاہ کہ آج دے فرعون کو کردار بدلنے پوسن. آج دے فرعون کو کردار بدلنے پوسن. آج دے فرعون ساری اشرافیہ سارے حکمران جڑے روز ایک ساری محروم مظلوم مہنگائی دی چکی پیچھے عوام سے روز ایک نواں پیٹرول پمپ سٹے نے. دوستو ایک معاشی قتل عام بھی ہوتا ہے نا. یہ معاشی قتل عام ہے کہ آج پیٹرول پمپ تو آدھے لائنہ لگیاں گھڑیاں اصل پوچھے کیا مسئلہ ہوا کہ پیٹرول 11 روپے مزید مہنگا دینا پیے ان پر پمپ والا پیٹرول بند کر دیتے ہیں 12 بجے تو بعد مہنگا تھی ویسے تو بعد مہنگا بھی. کل سویرے 6 بجے کو ہڑتال بھی ہے سر. اچھا ہن یہ دیکھو کہ ہڑتالاں تھیندیاں پئیں سب کچھ تھیندا پیا لیکن حکمراناں دے سر تے جو نہیں رینگدی پئی جڑے خود آدے ہیں. عمران خان صاحب تساں خود فرمے دیا وے کہ جڑے لے حکمران مہنگائی دا عذاب نازل کرن اپنی عوام تے جڑے لے ایکسٹرا قرضہ دے بوجھ تے ٹیکساں دا بوجھ چھٹا ونجے تے سمجھ لو حکمران چور ہیں، حکمران ڈاکو ہیں، انہاں دی اطاعت کرنی چھوڑ لو. کرپشن تیز ہے. تساں یہ دسو کہ آج تواڈے ہی فرمان دے مطابق کیا تساں چور اور ڈاکو ثابت کوئی نہیں تھی چکے؟ اگر تھی چکے ہوئے تو خدا را اس ملک دی جان چھوڑ دو. اس وسیل دے لوگا
دے وچ کم از کم اتنی کیپیسٹی نہیں شاید بائیں صوبے جھوگے کہ دا خطہ پہلے کو پسا ہے پہلے ہی ساکو پتہ ہے کہ سارا ایک وسیب زیادہ کیویں سروائیو کرے دا پی یہ بھی ساکو پتہ ہے کہ ایک ذمہ دار جدے دے نا ٹائٹل دے ذمہ دار دے وہ کیویں سروائیو کرے دا پی کیڑے بینک تو لون گھنے یا کتنا ٹوٹا زمین دا بیچنے سروائیول دی جنگ کیویں لڑدا پی مزید عذاب در عذاب وچ پا کے ساری اس محروم مظلوم خطے دی عوام پیسی کو مزید پیسا ویندا پیے تے میں ولیو آکھن تے مجبور تھی ویسا کہ فرعون کو وانتے آکھ دے میں کہ ہن غرق تھی ون دی تیاری کر لے کیوں جو غلام دھرتی دی وستی وستی تے ویڑے ویڑے اے اعلان تھی گئے کیا کہ جڑے موسیٰ دے خوف کولو تو سارے بالاں دا قتل کیتا ہی دوستو ایک معاشی قتل بھی ہوندے کہ جڑے موسیٰ دے خوف کولو تو سارے بالاں دا قتل کیتا ہی اس وسیب دی ہر گلی اس جھوک دی ہر گلی او موسیٰ پل کے جوان تھی اور انشاءاللہ میں اپنے نوجوانوں کو سمجھتا بھی ہے کہ آمن والے دورے کہ موسیٰ دا کردار ادا کرے سن اپنا پیغام کریے جیسے دریجہ صاحب اپنا فرض ادا کر چکے ہیں اپنی بزرگی دے باوجود اکبر ملکانی صاحب یہ اپنا فرض ادا کرے دے پہن سڑکاں دے انہیں کوئی بھی تاریخی نہیں ہوئے یہ سڑکاں دے مظاہرے بھی کریں گے کیا دولہ فاض نہیں کہ دوسرا اس تحریر کو اگو وقت لیڈ کرو ان جزوی کام چھوڑ دو کہ بھئی آمنے اجرک پامنی ہے فوٹو چی کامنے فیس بک کلامنے 6 مہینے بعد خدا حافظ یہ کام ہم چھوڑ دو شعیب نواز صاحب تاڑی مارنا چاہنے لیکن گل نظر اندر بھی یہ قاضی تیرے اپنے سے آج تاڑی کو گھوڑ کے رکھے دوستو لوگ مانج بہویں لیکن والوں کو نال آنے کی قابلی قلت ہے کئی دوست اکثر پیرانے سے باخر جائیں دے کسر کھڑے دیتا ہے لہذا میں زیادہ حائل نہیں تھی منا چاہتا میں کو پتہ لنگر تیار کی تھی بیٹھیں دری جیسے ہر کی میری بیٹھیں دری جانا میں تھوڑا ٹائم کی تھا ملکانی اصل سردار اکبر ملکانی صاحب دی گفتگو آسانی سے سن سکے ساری خوش قسمتی ہے کہ ایسا نہیں سن سکے وہ بات انشاءاللہ سنتے رہا شام کو تحریر بھی مل ویسے 12 سے انہاں دا سے رکھی تے اختلاف رہے کہ جمہوریت دا حصہ نے اور اگر جمہوری طریقے نال ہوے ادب احترام دے حوالے نال ہوے سے رکھی تے اساں ہمیشہ ملکانی صاحب دی گالیں دا احترام کیتے اور میں آج دوست آدھے پہن کے اعلان کرو میں اعلان کرنا کہ سریکستان ڈیموکریٹک پارٹی ہر قسم دے الائنس اتحاد دے بلا کے شرط دے بلا کے او دلی ڈیمانڈ دے ہر وقت حاضر ہے میرا یہ لکھ لو بیگی بھی دریجہ سے اعلان کر گیا اور اس دفعہ وسیب یاترا دے حوالے نال بھی ایسا تمام دوستوں کو دعوت کی ہے اور میرا خیال ہے تمام ہی شامل تھے کوئی ایک دوست کے علاوہ اور باقی اگر کوئی کمی بیشی اگلا سفر تیار ہے اور میں آدھا ہونا کہ قسم لاچار لوگاں دی اساں سچ دا سفر کرنے نہ کہیں فرعون کو سجدہ نہ ظلمت تے صبر کرنے قسم لاچار لوگاں دی اساں سچ دا سفر کرنے اساں منصور تے سکرات دے رستے تے پاندی ہیں کوئی ٹرسی سارے نال آئی صاحب کوئی ٹرسی سارے نال سفر ایک کوئی خطر کرنے قسم لاچار لوگاں دی اساں سچ دا سفر کرنے نعرہ سریکی سریکستان زندہ باد سریکستان ڈیموکریٹک پارٹی زندہ باد ظہور احمد دریجہ زندہ باد رانا فراز نون زندہ باد سریکی اتحاد زندہ باد سریکی وسیب زندہ سب زندہ باد سریکستان زندہ باد اور سارے اجوان زندہ باد صحیح رانا محمد فراز نون سے آپ کرے دے پہ ہم اور بہت چنگی گال ہے کہ اتحاد دی دعوت دیتی ہے حل ہی ہوئے کہ ایک لانگ مارچ کروں اور کوئی بڑا چھوٹا نہ ہوگے اور سب کو آنر کروں اور میں شاید ایمیل عمر اکبر خان رسا پیچھے دے کھڑے ہو باقی دوست کیونکہ ہمیں ہی بنی گالا تے وانتے بیر ہمیں جتنا بندہ ہوئے انٹرنیشنل میڈیا دیکھ سے ساکو یا گرفتاریاں کرے سن پرچے کرے ساکو چاہتے کتیں سٹن
कोई ना कोई जहरना भाई मसले कर हुन ये हाल थी कि हुन मसला बनो हिना वास्ते बड़ी गाल है 3 बजे की बारी करी 3 बजे यही वैसे। वाली रखे ज्यादा लश्कर की लोड़ी करी 3 बजे सही बहुत सोहनी गल है ते मैं माफी चाहना साडा छोटा भरा भी है साडा बाल भी है सही मलिक माने कुचा सिंह बहुत खिदमत है अल्लाह ताला उन्हें दी मग़फ़िरत फरमावे उन्हें देना एक लोढ़ा जेड़ा निकले हाड़ दा मौसम हा जेड़ा निकले हाड़ दा मौसम हा जना गा गांदे बेड़ा हां लांदे एदू वक्त दुपार हा टाली ते आ काम बंदे बेड़ा हां लांदे जिवें बांधा पघर उठेंदा हा उवें वल बंदे बेड़ा हां लांदे जेड़ा चलते शाकिर नी नजरिया एदू डी लांदे मेरा हां लांदे एक तेरे विचरण दा काम है एक तेरे विचरण दा काम है पेट दे पिटने हुए हैं असा रोजी भी कीती है तेरे रस्ते भी भाले हैं जेरे भी बंदे अपने घर के वास्ते अपने मिट्टी वास्ते अपने वसेब वास्ते कम कीते ओ साडे सिर दा सही है ओ साडे अखी दा नूर है मैं तमाम मुर्मीन को खिराते तस्लीम पेश करना राणा साहब इकराम के मैं चिट्टे वाल हो गई बता ए तड़े जरे चिट्टे वाल ना अदरी सराकिस्तान यूथ पार्लियामेंट को खा गए ठीक है मी डर को हूं को खत्म कर कितने वो बड़ी ताकत वाली है भारत यूथ को जगह देती है ना सही यूथ को नवी यूथ आ गई है तो मैं हुन सही को दरखास्त करे सा आप मेहरबानी किते ने आप मरहुमीन वास्ते तो आखिर में आप से दौर गवा साहब इधर सामने आओ सी भरपूर इस्तेमाल की ताइना थे जनाब लेकिन आज अशरफ खान काफी सुना है ना